جدوں نا گئے نا پنڈ دلاور پور تے اوتھے نا چودھری پئے چوکڑ پئے کھیلن۔ ہاں جی۔ نواب سی، ڈیرا بڑا سوہنا اوہناں دا، گھوڑیاں بجھیاں ہوئیاں۔ تے قاضی حسیب احسن نے جا کے نا سلام دعا لئی۔ اوہناں جواب وی کوئی نہ دتا، کیونکہ آپ دے نشے چ بیٹھے سی۔ اوہ ہن ٹٹے دل نال واپس آئے۔ آ کے میاں صاحب نوں دسیا کہ میں سلام کہیا سی تے اوہناں جواب وی کوئی نہیں دتا۔ تو آپ نے آکھیا بئی چلو کوئی گل نہیں، ایہناں چودھریاں نے تے اپنی کوئی توجہ نہیں کیتی۔ اچھا، اللہ مالک آ۔ اگے اوہ جیہڑا سی نا سادہ لوح بندہ، اوہ کھڑا سی۔ اوہنے آکھیا، میاں صاحب، میں بڑا طالب ہاں، تسیں رات میرے کول رہو، قیام میرے کول کرو۔ ہن میاں صاحب چلے گئے، کیونکہ جیہڑے اللہ والے ہوندے نا، ایہہ گھراں چ پڑاؤ بہت گھٹ کردے۔ تو قاضی حسیب احسن نے آکھیا کہ میاں صاحب گھر چ قیام بہت گھٹ کردے آ۔ اوہنے کہیا، کوئی گل نہیں، میرا باہر ڈیرے تے اک مکان ہیگا، میں اوتھے ٹھہرونا، اوتھے سیوا کروں گا۔ اوہنے اوتھے جا کے میاں صاحب دا سامان دا انتظام کیتا، کھلایا پلایا، جنی جوگا سی پوری رج کے سیوا کیتی۔ رج کے سیوا کرن توں بعد تے جدوں سویرے جان لگے نا، فیر پچھیا میاں صاحب نے، خوش ہو گئے نا۔ دیکھو، مہربان جے ہو فقیر جاوے، مکھن جٹ جیہا کئی رنگ جاندا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اوہنے کہیا، ایتھے چتر نال بن کے چتر رہیے، اوہ فیر ویلا چنگا لنگھ جاندا۔ جے روڑے بدلے نہ اٹ دئیے، دوجی وار اوہ حد وی لنگھ جاندا۔ اوہدے اتے جرم کوئی چھوٹا نہیں، جیہڑا گوجرا جیل توں جھنگ جاندا۔ واہ۔ تے مہربان جے ہو فقیر جاوے، مکھن جٹ جیہا کئی رنگ جاندا۔ واہ جی واہ۔ اوہ ہن فقیر مہربان ہو گیا جی۔ ہاں۔ کیونکہ اوہنے اپنی ذات لئی کجھ منگنا نہیں۔ درویش، فقیر اور اللہ دا ولی کدی وی اپنے نفس لئی کجھ نہیں منگو۔ کوئی شک نہیں۔ اوہ ولی ہو نہیں سکدا جیہڑا اپنے نفس واسطے منگی جاوے۔ ایداں ہی۔ آپ اوہ ننگے ترنگے، بھکھے ننگے زندگی گزارن گے، لیکن دوسریاں دی جھولی بھر دین گے۔ دعا کرن گے، مالک دے دیندا۔ ایداں ہی۔ مالک کوئی کسے دا پابند آ؟ نہیں جی، نہیں۔ یار، اپنے سجناں بیلیاں دی آپاں نہیں من لیندے؟ ایداں ہی۔ اوہ مالک کائنات آ، اوہ کیویں نہ منوگا؟ ہاں۔ تو میاں صاحب نے پچھیا بئی دس کوئی طلب آ تینوں، کوئی ایسا کوئی دکھ؟ اوہنے فیر رویا، کہن لگا، جی میں نیاز وی دینا واں، اللہ اللہ وی کردا واں، پر میرے دن نہیں پھردے۔ بس آہ روٹی جیہڑا ہیگا ان پانی، ایہدے چنگل چوں نہیں نکل ہوندا۔ جے سویر دی پکدی اے تے شامیں چلھا نہیں جگدا۔ ہاں۔ جے رات دی کھا لئی دی اے، سویرے ناشتے چ کوئی شے نہیں ہوندی۔ ایداں ہی۔ تو میاں صاحب آکھیا بئی جوانا، اوئے ایہہ کی پتا، اوئے اوہناں چودھریاں ساڈی قدر نہیں کیتی، توں کیتی آ۔ ہو سکدا ساڈا مالک تیری ادا نوں پسند آ گئی ہووے، ہاں۔ اوہناں دا عروج اللہ تینوں دے دیوے۔ اوہ غفور الرحیم آ، مالک القدوس آ، ذوالجلال والاکرام آ، رحیم آ، کریم آ، مجیب آ۔ اوہدیاں کیہڑیاں کیہڑیاں میں صفتاں دساں؟ اوہ کی نہیں کر سکدا؟ جو چاہے کر سکدا۔ لو جی، میاں صاحب دے مونہوں گل نکلن دی دیر سی، سبب لگنا شروع ہو گیا۔ یار، کدی کدی انج وی ہو جاندا، بندے مٹی نوں ہتھ لاؤندے، سونا بن جاندا۔ ایداں ہی۔ کدی کدی اوہنے کہیا نہیں، ناز خیالوی نے، کبھی بنا دیتے ہو مٹی کو سونے کی کانی، کبھی ہیروں کو بھی مٹی میں رلا دیتے۔ واہ۔ مالک دی شان بیان کر رہیا۔ تے جناب، اللہ دے ولی دے مونہوں گل نکلن دی دیر سی، سبب لگنے شروع ہو گئے۔ سبب ہی لگنے ہوندے نا۔ لو جی، جیہڑے کاروبار نوں ہتھ پاوے، چمک پوے۔ مٹی وی سونا۔ دن دگنی رات چوگنی، اللہ دی ذات نے عروج بخش دتا۔ اودھر زوال شروع ہو گیا۔ واہ۔ اور زوال شروع ہون توں پہلے بے اتفاقی، اتفاق ختم ہویا پہلے، نہیں تے پہلے بڑا اتفاق سی۔ جوں ہی اتفاق ختم ہویا وا، زوال شروع ہو گیا۔ ایہہ تے ہو نہیں سکدا بئی جتھے اتفاق ہووے زوال آ جاوے، ایہہ نہیں ہو سکدا۔ جتھے زوال ہونا وا، پہلے اتفاق ختم ہوئے۔ ختم ہو جانا، رخصت ہو جانا۔ اتفاق ڈیرے توں رخصت ہو گیا، زوال واسطے راہ کھل گیا۔ ایدھر اتفاق آ گیا، ہاں، نال ہی عروج آنا شروع ہو گیا۔ ایہہ دو چیزاں اللہ دی ذات نے لازم ملزوم کر۔ اتفاق تے عروج دوویں جڑے ہوئے۔ زوال تے نااتفاقی، تکبر، ایہہ جڑے ہوئے۔ ایہہ ہو نہیں سکدا کہ جتھے بے اتفاقی ہووے، اوتھے عروج رہ جاوے۔ اتے گوجرے تے چودھریاں دا کی ہویا؟ جاندی رہی نا ہر شے، ہر شے جاندی رہی۔ تو جناب، اوہ عروج آنا شروع ہو گیا۔ تو آخر تے فیر بھائی صاحب، میں تہانوں ٹائم دینا، آخر تے میں جیہڑے دو شعر کہہ رہیا سی کہ ولی اللہ دے مردے ناہیں، کردے پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں ٹر گیا نال خاموشی۔ تے جس جائی وچ مطلب ہووے، مرد پچاون کھلیاں، اوہ ملن مراداں منگتیاں تائیں مرداں دے در ملیاں۔ واہ۔ تے مرد ملن تے درد نہ چھوڑن اوگن دے گن کردا، تے کامل لوک محمد بخشا لعل بنائے پتھر دا۔ واہ جی۔ تے پیر وارث شاہ سرکار نے فرمایا کہ وارث شاہ میاں اوہ سدا جیوندے، جنہاں کیتیاں نیک۔ گلاں نوں بھلدے جتھوں ملیا ہوندا۔ ہاں۔ ہیں؟ سچی بات۔ تے ایس گل تے میاں محمد بخش صاحب نے فرمایا جی۔ وی جیہڑے وچ ہکار دے رہندے، اوہ سمجھو ہار گئے بازی۔ مینوں جنہاں مار لیا، اوہناں رب نوں کر لیا راضی۔ بہت شکریہ جی بھائی ناصر کسانہ صاحب دا، جنہاں نے ایڈے چنگے ویر نال ساڈی اج ملاقات کراتی کسے سبب نال۔ تے سارے بھراواں دا بہت شکریہ۔ آہ ویر گوجرے توں آیا سی ساڈے کول۔ وقاص۔ تے وقاص بھائی، انشاءاللہ ایہناں دے نال ہن آہے بگاہے ملاقات ہوندی رہنی اے بھائی ناصر دے تھرو۔ تے انشاءاللہ چھیتی دعوت دے رہے آں بھائی مکھن جٹ صاحب نوں، بھائی ناصر کسانے دے نال بہہ کے انشاءاللہ اک محفل کراں گے۔ کوئی چار گلاں اسیں وی کراں گے، کوئی چار ساڈا بھرا کروگا تے انشاءاللہ لوکاں نوں راضی کراں گے۔ بہت شکریہ بھراواں دا جی۔